میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت شان دے حوالے نہ کائنات دے اندر میرے نبی دی عظمت تے شان نو کوئی نہیں پہنچ سکدا۔ آقا فرماندے نے اوتی تو جوامی الکلم، جامع کلمے اللہ نے مینوں دتے نے، کسے ہور نو نہیں دتے، جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتہ وروں سے کھل نہ سکا، وہ اقراض کملی والے نے بتا دیا چند اشاروں میں۔ دوجی چیز جڑی ہے ونصرت بالرعب، ایک مہینے دی مسافت ہے، دشمن تے ہیبت تے روب طاری ہو جاندا ہے، اے بھی چیز کسے نو اللہ نے عطا نہیں کیتی، مینوں عطا کیتی ہے۔ تیسری چیز وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، مال غنیمت اللہ نے میرے واسطے حلال کیتا ہے۔ جن نبی پہلے آئے انہاں دے مال غنیمت نو اگ کھا جاندی سی، جدوں میرے محبوب دیاں واریاں آئیاں، بدر فتح ہویا، مال غنیمت مسجد نبوی چ آیا ہے، آواز آوندی ہے فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، اللہ نے پوری زمین میرے واسطے مسجد بنا دیتی ہے۔ یہودی نماز پڑھتا ہے کلیسا دے اندر، ہندو نماز پڑھتا ہے مندر دے اندر، مجوسی نماز پڑھتا ہے آگ دے سامنے۔ میرے پیغمبر دی واری آئی، محبوب جی اونٹاں دے واڑے تو علاوہ، چرستے تو علاوہ، قبرستان تو علاوہ، روڑی تو علاوہ، میرے محبوب پیغمبر چرستے تو علاوہ، یہ جڑیاں 5-6 جگہ نے انہاں تو علاوہ میں پوری زمین مسجد بنا دیتی ہے، جتھے دل کرتا ہے نماز پڑھ لو۔ اللہ میرا امتی جنگل چے مسافر ہے، کلا ہے، او دا دل کرتا ہے 27 نمازاں دا ثواب لے۔ فرمایا اپنے مسافر امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے او دے مقتدی بنا دیواں گا۔ منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چو، نرم تباہال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرم و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہانی اتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی، مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ، اے ساریاں ہی خوبیاں نے نبی تو جہان وچ، اپنے تے اپنے رہے، غیراں نو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی۔ لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔ کاروان دعوت قرآن و حدیث، مرکز جمعیت اہل حدیث پاکستان۔